السلام علیکم جی، کداں جی سارے ویر؟ میں جی رانا خالد مقبول جی۔ اسیں ایس ویلے موجود آں جی جناب رانا ارسلان شوکت صاحب دے ڈیرے دے اتے۔ تے پہلے وی میں اک ویڈیو پائی سیگی جیہدے وچ میں دسیا سیگا وی ایتھے اسیں اک کیمپ لگا رہے آں تے معدہ، جگر تے الرجی دے جیہڑے ڈاکٹر ہیگے آ جناب، ایدھر کھڑے جی اک واری، جناب عمر فاروق صاحب تے فہیم پاشا صاحب جی، ایہہ وی ایہناں دے نال موجود آ۔ تے ایہناں دی جیہڑی آہ ساری ٹیم آ ڈاکٹر حضرات دی، ساڈے کول اکھر نئیں ہیگے کوئی ایداں دے وی اسیں ایہناں دا شکریہ ادا کر سکیے۔ تے ایڈا کامیاب کیمپ، گھٹ توں گھٹ میرا خیال ہیگا وی 200 لوک تاں ڈاکٹر صاحب ہاں جی، تقریباً 150 توں زیادہ، 175 دے قریب ہو گئے سی۔ ہاں جی، جنہاں دے ٹیسٹ we کیتے گئے اور دوائیاں جیہڑیاں اوہ وی جیہڑیاں مفت دتیاں گئیاں۔ ڈاکٹر صاحب، بہت شکریہ جناب، تہاڈی ٹیم دا وی تے تہاڈا وی جناب، جیہڑا تسیں اینا قیمتی ویلا تسیں سانوں دتا جی۔ نئیں، بلکہ تہاڈا ساریاں دا بہت شکریہ، ارسلان بھائی دا وی، تہاڈا وی، جنہاں نے سانوں ایہہ اپرچونیٹی دتی، ایہہ موقع دتا کہ اسیں ایتھے، کیونکہ رحمت شاہ نال ساڈا ویسے وی بہت پیار آ۔ ہاں جی، ہاں جی۔ نعمان صاحب دی وجہ توں وی، انجم سرویا صاحب دی وجہ توں وی۔ کیا بات۔ اسیں ویسے ہی چاہ رہے سی کہ ایتھے کوئی مطلب اس طرح کیمپ کریے۔ ویسے وی اس پنڈ دے میرے کلینک تے وی بہت سارے پیشنٹ آ، اس ایریے دے بہت سارے پیشنٹ، کنجوانی دے، سمندری دے، رحمت شاہ دے۔ صحیح، صحیح۔ تاں میرا خود ہے سی ارادہ کافی دیر دا کہ اسیں اس طرح کیمپ کریے۔ تاں تہاڈا سب دا بہت شکریہ۔ اور دوسرا سب توں اچھی گل ایہہ وا کہ بہت مینج کیمپ ہویا، بہت اچھے طریقے نال۔ لوک سارے ماشاءاللہ بہت اچھے، بہت پیار کرنے والے۔ ٹھیک ہے، کسے نے کوئی مطلب اینا رش ہون دے باوجود وی کسے نے کوئی ہلڑبازی نئیں مچائی، کوئی ایسا نئیں کیتا۔ اور سارے ویسے وی پڑھیا لکھیا پنڈ آ۔ ہاں جی۔ جتھے نعمان صاحب ورگے بندے ہون، میں وی گل۔ کیا بات ہے۔ ہاں جی، بالکل۔ ہاں، تے اور اس پنڈ نال سانوں سب توں زیادہ پیار اس وجہ توں آ، گرینری بہت آ ایتھے۔ ہاں جی۔ ماشاءاللہ گرینری بہت آ، سکول بہت اچھے مینج کر، بہت صفائی ستھرائی ہے۔ تے باقی بہت مزہ آیا۔ اللہ تعالیٰ، جی جی۔ ایہہ تاں جیہڑی تسیں موقع دی گل کردے آ، ایہہ تاں اسیں تہانوں روز دتی رکھاں گے۔ انشاءاللہ اسیں کوشش کراں گے کہ اسیں ہے نا، مطلب مہینے دو مہینے بعد، کیونکہ اسیں کیمپ تاں کرنے ہی ہوندے آ۔ ہاں جی۔ مہینے دو مہینے بعد اسیں آرگنائز کر کے انشاءاللہ کیمپ اپ کریا کراں گے۔ بہت مہربانی جی، بہت شکریہ جی، ساری ٹیم دا جناب۔